ठीक शो नो मां दत दिस में रेक्टेंगल वा वस्तु जा में वा वस्तु और दिन में सूर को दाखल है मोर को एप्रिल सर में दिता आउटलाइन और 20 आउटलाइन मोर को दिन में ओके को सही शो आउटलाइन मोर का रेड वर्क को उस जो हम द आउटलाइन कलर चिकम दे दा जल नॉर्मल कवल वाला मां सही है ना आउटलाइन कलर से कवल वाला मां नॉर्मल कवल वाला मां जो सो कमा जो हो या एफ शिप एप्रिल हुआ मां या बदल तरह शंबदी बदली को कमा नुमा तो इतना से चिकम कलर ता सेलेक्ट करे द आउटलाइन द पारा द सुन दे दी क्रेडिट मेजेंटा 100% है और यो लोग की सुन रे 100% है कतवा जिदा जलक नोरम तेज कमा नो बस के दिस नगोर दा बस वीडियो बस सेवा की केना या बदल तरह शुक्र द तेज शुक्र कतवा चले लगे खड़ कम दासी कमे नो लगे नॉर्मल को दिस न में ओके वो बोला नो कलर सुशु आउटलाइन कलर ना छु बदे पोई छु सही छु देखो मैं बोलो जमे यो केना नेक्स्ट हम सर आउटलाइन दे सही छु आउटलाइन साइज दे जरा जम दलता द आउटलाइन मा खुदा को सादा रेक्टेंगल वा सादा रेक्टेंगल वा वस्तु अदा कलर मोर को डायरेक्ट आउटलाइन मोर तो लगा आउटलाइन हो तो वो भी खुदा आउटलाइन साइज ल कम दे सही नखकारी जब वाला मा जदी तसो लगो मा दी तो आउटलाइन हो लगो मा ना आउटलाइन जरा जम दी दीता अब दिस नो तो सुन आउटलाइन लगो मा साइज 20 सही शो 24 पॉइंट लगो मा तो डायरेक्ट सो लगे दो 24 कत एक फिल हुए दीदी जन हम कॉल है 24 साइज वर्क है अब कत वे चिना डायरेक्ट दीदी जन आदम दीदी ना सोर कोमा 24 दी के दमख के ना जोल्ड साइज दे सही शुगर ना कत वे चिना 24 ने बकासो बकार दे 16 बकार दे 16 पॉइंट बकार दे नो सो बशी लग बा लाइक कम ठीक शो कत वे 8 पॉइंट बकार दे नो सो बशी 8 पॉइंट बशी कत वे चिना 2 पॉइंट बकार दे 2 पॉइंट सो कना कतवे 54 पॉइंट बकार दे नो सो बराजी 1.5 पकार दे ना सही शो कना निम पकार दे नो सो बकी सही शो स्टा दे हो कम राले बोरा अब कतवे चिना सो पकार दे बिल्कुल 0 पकार दे विद को बिल्कुल 0 वो समझता को कले मंग राजू को खकारी बोरा ओ सही पूरा नखकारी ठीक शो अब कतवे जे सर आउटलाइन पकार ने नो सो बकेरी अब बल तरीका में तो खोद रहे वाग कमा आउटलाइन छत में कम तरीके दा आउटलाइन खत्म हो रही तरीका में तो बल खोद रहे वाग ने कम तरीका दा दिल ना खत्म ही के ना पहले को पिल का पहले क्रॉस माने पिल का लेफ्ट क्लिक को के नो खोले पहले कलर खत्म ही के और राइट क्लिक को की आउटलाइन खत्म ही के तो कलर माने राइट क्लिक को के नो राइट कलर खत्म नहीं शो खत्म शो करना वो बोला कलर तो किन्हें चाहो डावाइड खुद का क्या रिची बैकग्राउंड है मुझसे राम से ऐसा नहीं था सही शो कलर तो खत्म शो वापस क्योंकि कलर बिल्कुल वाले बिल्कुल है शे और दिन आउटलाइन और कुत्ता वाले जो आउटलाइन कलर जो चेंज कर मनु गया दिन ना कट कर मनु खत्म हो जाए शे सही शो सब मसला खुद नहीं था क्लियर शुदा खान नेक्स्ट बामंग जो चलता फेल कलर था सही शो माँ दा तवेलू का ना एफ 11 में दा तवेलू सही था क्या ना जब दा कौन से कमा एफ दा बस कम दा चलो दा बा डिलीट कम अफलस दा बम डिलीट कर दा बलक्षण पर ही जो ठीक शो हमारी जिसने यो रेक्टेंगल वापस तो और दा कलर मोड को जब या खुद में एफ 11 था एफ 11 शॉट कर दिया दी जिन आजम फेल डायलॉग तो सही शो उस दिन तमाम सरगोर राल दा ठीक शो दलता गोरा मतलब तो ये चीज़ आधा कलर कम मास लिख के ले दे ठीक शो अवल में तुम सर कम दे शिप वाला दे अवल चलो शिप वाला बोलो कुछ मुंग सर दे शिप वाला सही शो दा कलर जो वाला मच दा कलर मतलब जो नार्मल कम अल तो आउटलाइन खबरों मान नार्मल को दलता दीजिए ना नार्मल को ले शमा सुम रहे नार्मल के सियान 100% है क्या ना जिम चिना था 30% नाशी दोस्त बस इसी 30% नार्मल शो कलर नार्मल शो क्या कहते हुए चिन्ह नोर नॉर्मल कॉल वाले नो नोर इम नॉर्मल कॉल है सही शो डबल हो जाएगा सही शो जैसे पूछ रहे क्या ना खादी दिन तो दिन मुड़म चेंज कर रहे का सीआर ना ले आरजीबी मगते शी लेकिन कता तो आरजीबी की कंबिनेशन मालूम ही सीमाएं क्या क्यों मर कर रहे शोर प्लस आरजीबी जिकम कंबिनेशन तो इस्तेमाल है डिजाइन के ता तबे दा पखपला याद ही
استاد یو کس وچ یار مان دس یو کلر جوړ کا مطلب دی بلو کلر لاله جوړ کا کنه بلو کلر پکار دی ته بده کی ګور وستی کی بلو کلر خوشتره خو بل داس یو کلر یاد کی چ یار مطلب اسماني کلر یا بل داس کلر پکار دی ویل غو دیږي کی دس کلر پکار دی چراشی کنه گرین پکار دی یار بده کی خدا زنه کلرونه خوشته خو زنه کلرونه دی کنه نشته تو کمبینیشن متا ته معلومی صحیح ده ته چې ډیزاین کار کړه ودری ورځی سړی کارو کی پته ته ولګي خدا کلر د دینه جوړیږي چې دومره پرسنټ والے دومره بلو دومره یلو داروالم داته خپل جوړیږي دا اٹومیٹک بیسی کی ماں ہوتا کا خود نہیں ہوا کہنا صحیح تھا دل تو اس کو میں کلر لائی دے دل تو مطلب دا کلر دے کہنا دے کمبینیشن سے معلوم کو چاہیے کمبینیشن سے دے صحیح تھا کہنا سنگ معلوم ہوا شپ ایف الیون دا دس نہ جوڑ لے 40% سیان دے 40% میجنٹا رے اور دا کلر دی جوڑے گی دا او کلر اس زمانہ مچ دا ریڈ کلر دے دام دا پشان دی کمیا دا تور دا پشان کم تو سرا شما دل تو 40% سے ور کما دا ور کم کنا 40% ور کما میجنٹا نو سے کلر جوڑ شی مزید مختلف کلر بل کلر ہوتا لگو میں دا کلر راستل غواړی کم کلر د دې نه لګول غواړی لګول شي کنه صحیح ده د دې مختلف تیار کلرونو د فلیټس دی بګی صحیح شو کنه فکس فلیټس دی صحیح شو کسٹم کلر دی نه رالی ته څنګه یو کلر ته غواړی دی نه راستای شي صحیح شو پیل کلر لګې دی دا لګول شي ګور څه ته ما دا ولا ودی کی تیار مطلب د کلر فټ کار فارمیټ یې مرته فراتی دی کنه نو ته غواړی چې څنګه تیاری کلرونه دی هغه استعمال کم ګور دې کوم کوم کلر دی خوخي تیار شتي کنه شته دی کنه دلته دې راغنه شو او ته مطلب ته چې یار ما ته دې دغه نه دی معلوم دا څه ته وي کمبینیشن نه دی معلوم چې دې کلر څنګه جوړیږي بدل ته بسرا شي دې کلر نه شته کنه هو سیلو مطلب ته چې دلته پول تیز پکار دی لکه دې نه کم پکار دی وګوره کدا نه دا کلر پکار دی وګوره چې کم کلر جوړول غواړي وګوره شته کنه دا سره کم کلر دی کې نارمل پکار دی خپل پکار دی چې دا سره وګشته کلر مختلف چینج کولای شي کدی نه دلته فلیټس دي سره وګوره یکم چینجنگ کولای شي تاسو کوم کلر تاسو خوخیږي کنه ډیزاین کې ته اوسته شي کسٹم جوړه کسٹم دی نه اوسته شي مختلف صحیح شو بیا خپل ډیزاین باندې فلای کول او دلته دا کلر نشته خو موږ دلته ولګا دا دې کې د کلرونو پراتی چې تاسو کوم کلر خوخیږي غته ته اوسته شي تیر شو دا خدین علاوه موږ سره بل چې کوم دی موږ چې ډیر ډیر وایو کنه اف 11 اف 11 د سره پاره یوز کوو صحیح شو اور دا لګولې موږ استعمال ودا چې څه ضرورت راشي موږ اف 11 استعمال وکړو کلر فل کو هغه موږ دې نه فل کولې شو کنه ولې موږ اف 11 والے شو فونټ نو را سیمپل خبره چې کله موږ ته ضرورت راشي مور دین من کلر ډیزاین سیمپل خبره چې مور دین مر کلر ډیزاین ضرورت راشي ویب سایټ استعمال وکړو هغه ټو کلر یې کړو 3-4 ہر یو ڈیزائن جو جوڑے گا نا لگا فلیک جوڑے یا مطلب فی ٹی آئی والا لگا جوڑے یا فی پی پی والا فلیکس سے جوڑے نا ہو تو بس اگے سے ریلیٹڈ بیک گراؤنڈ پکا دے نو تب شان چکلا مور دین ون بیک گراؤنڈ پکا شو نو بیا تے سے کولے سی ایف 11 کمانڈ یوز کولے سی ابا راضی پونٹنگ فل تے سے شو دا وے اس کو ٹھیک شو خاجی کو زمون خراب شن دی سے شو دی کے منگتا ہوئی چے کٹو کنر جوڑا ول واڑے اوس کوم سہیو کلر دے کنا زیرو بیک گراؤنڈ جوړول غواړم هغه ټو کلر جوړول غواړم نو زه ورا شم ټو کلر ته صحیح ده کو یو کلر خو یو موږ دا نه چینج کولای شو زه غواړم چې ما ته بیک گراؤنڈ په کار دې سه په کار دې ټو کلر په کار دې لکه کا یو سیټر ریډي ار یو کلر چې هغه موږ په ریمن کوي او ما ته دو کلر بیک گراؤنڈ په کار دې کاغذ سٹون کارڈ جوړوم شادی کارڈ جوړوم فلیکس جوړوم اریو سه جوړوم او ما ته ټو کلر په کار دې صحیح شو نو زر اعظم ما ته چې فرام ون کلر څنګه پکار دی زه تر کوم چیو کلر داسې پکار دی بل کلر څنګه پکار دی زه چې داسې پکار دی صحیح شو ا دا چې ما وکړو کنه څنګه چې دا ما وکړو نو ما سره دا ګورو دا بیک گراوند جوړ زه دا بر کلر نو څنګه دا و ټول ډیلیټ کوم دا باندې دا جوړ کوم دا ما سره دا کلر جوړ شو کنه دلته دا کلر دی دلته دا کلر دی صحیح شو بیا به دلته راشم دلته راشم ټیک شو خدین علاوه اوس دا غواړم کنه چې ما سره دا کلر چې کوم راغلی دا یلو کلر راغلی دلته زه غواړم چې دا یلو کلر چېرته راشي دا دلته راشي ٹھیک شو کنه یو یلو کلر چېرته راشي دا دلته راشي نو بیا دلته راشي د دې انګل ته دا انګل د دې نه چینج کولای شو ګوره دا ویږي کنه ٹھیک شو یا دا د دې نه ونی سره یلو کلر راو د سیراته او بدل تیر ورته دې ګوډ تیر اوستل وړ دلته اوستل وړ دلته اوستل وړ کوم ځکه چې زه غواړم چې دې سیټ راشي دې دې نه اوکي نو سوچ کلر نه لګي
بیاد تر آدم دیکھیں ٹول ڈیزائن پدے بانے جوڑی گی خواہ کورل ڈرا کی چیزوں کا ڈیزائن پلیکس ہو مختلف چیزوں نے نہیں پدے بانے جوڑی گی صحیح شو خواہ بیا مونگ سر عزت تک فرق کے لئے ایک شنکار ہم کو بیا کتب والے چیزیں دا سی راشی دس ہم راوستے شے صحیح شو کہنا سنگا جی تو والے راوستے لے ٹھیک شو خواہ دین علاوہ تو والے کہنا خواہ دان دا تخیم اللہ سٹپ ہم دا تخیم ٹھیک شو تو والے دیکھ بے سٹائل لی ٹائپس تی چی کم ٹائپ دا راشی دلین ازمک صدا تائف دا چی دا دل تا مطلب پدی سٹائل کی دا سکی تو چی ندا سیران شی پدی سٹائل کی راشی ہوگا اغم ٹو کلر ہوگا نا دام ٹو کلر دے خدا دا کسی چلو شو دے کدا سی آغا کلر پکی چی کم دویم کلر دے آغا دا سی سر کر شکل کی شو کی کتا والا چی سنٹر ترانی شی دا پدی سر کی راشی دے سی اوکے ام کیا ہولے شکنا بیاد تر آدم کتا والا چی نا دے پدی بلکل پدی سنٹر راشی تو پہ کوئی گا پدی بانے دا دا سیکنڈ سیمسٹر دا غیر خواہ کلاس تے صحیح دا کنا بیا من بلگ لے کوئی گی کنا او دیو سلور میاشت دیو کسانو مطلب کار کرے دے ٹک دا سٹارٹ ندا دیر گران دی چکل دا سر نکلا شروع کی ندا سنے چنن نزلو بجدا خود دیر گران دی او نا یادی گی یادی گی خواہ آسان دی خواہ ٹک شو خواہ دین ایلا وقت تیو چی دا سٹائل من دے خواہ دا کونیکل دا میں بکار دے دا دا سٹائل لے ہو رہا اکثر خلق بودا سی جوڑ کری صحیح شو کنا اس کو دلتا بکاری گورا دیکھ چھر کم سنگ سٹائل خواقی دلتا بکاری کم جی ٹیولی اس تابو ڈیپنٹ کئی گیل نہ ہوکے گا دا پکے موقع دا سکو دا سکو لاب او سپوری دیدی وانی پلے ٹرائی نہ نکڑے گنا پدر لان نہ کڑے صحیح شو بیا دلتا رازم او دی وانی ٹرائی کم صحیح دا کب بیا دلتا دیکھ گورا وی سپیر شکل کے راشو گورا پدر شکل کے راستے شکل دا دلتا راشو گورا صحیح شو خواہ دیوانے دیجو پر ہو پوش ہوئی کنا نیکسٹ مم سرا خدا سدے مم سرا دا ہو دیجو نو وٹی کلو دسی اور دسی اوڑے چھو دیجو نو ملے شی دسی ملے روڑے شی او دسی دیجو نو وٹی کلو آرے دن دلے خوزا ولے خوزا ولے شی سیشو دا دویم کلر خبر رکھے ٹک شو خدا دیکس مم سرا ایچ پیٹ دیجو دے سے مطلب لے خدا صحیح شو ذرا زم دلتا دیکی دا لینئر ورکو صحیح شو کنا لینئر میں ورکو دیجو دے مطلب دارے کنا چه دا کلر گورا وقتی که ستاسو خیال گورا دیر یو بلکه دا کلر سنگ شوه رکشی ہوگا نا رکشی ہوگا نا کتوی چه نا بلکل ما دا سیل گزا دا اگر مو چه پی ٹی آئی جانده جوڑا ہوگا نا بی گراؤن دا شو کول گوڑ یا دی پی ٹی آئی کار جوڑو چه آگا بلکل دو کلر رو نئی و بلکل یو کلر مطلب بلکل ساپ دا غیر آشی گا نا دا ایج چه کم دی و بی دیجی نا تسکا ولی چه گورا دا ویدو چه واقع گورا صحیح شو کنا او دا وزدیز نر ستاو بودا چھے پی ٹی آئی جانگا سنگا سنگئی ریڈی کیا نا دلتا پیپل لا جوڑا کو میں بدری پکاری کنا زبردہ صحیح رضا پاکستان والا با جوڑا کو کنا خو آگا دا سی دا سی پکار دا پاکستان والا بے دا سی با جوڑا کو صحیح شو دلتا پکار دے مونگ سرا وائٹ کلر دلتا وائٹ پکار دے دلتا گرین پکار صحیح شو خدا اس دیز کی سیٹنگ صحیح لکھی کہ منگ میں انگل دیز نتا ہوں کچھ بلکل سیدھا راشی دا سی بکو گنا صحیح شو کنا خواہ او دیز نتا دی دا پر دی مانو پوش ہوئی کنا بلکل سپا شو کرا کتا سوئی چی یو بلکل اکلا نا نا دو سم کولا شای کلا کلا خلق دا سم گئی کلا دا سم گئی دیز نتا خوکے کو دا دا مونگ سرسا جوڑا شوا او سم دا دا بلکل سیدھا نا را کستا سی خیالی لکشان برخ بگشتا رہے صحیح شو خواہ پدی باندې پوه شوې کنه ها نیکس زموږ سره دی کیسه دی نیکس زموږ سره دی کیدا دی چې خدا کلر مو شوزې شو مونږ ته وی چې میډ پوینټ میډ پوینټ مطلب دا کنه مونږ بدلتا راشو او دا سټایل وای دا سټایل کومه او دا بلک تغیر و واپس لغه کوي دا صحیح شو دا یو بل کیسه شي میک شي دا ټیک شو دا بالکل زیرو کو او دلتا با چلو راشو ریڈ کلر دا سی کلر باور کو صحیح شو دلتا با دا کلر والو او دلتا با دا کلر والو صحیح شو خواہ اوز دلتا مونسا وی چه سنگا راشی میٹ پوائنٹ کے نا لازم مونسا دا دی دا میٹ پوائنٹ لگا یلو دا گو رہے کنا زبانا مچی دا لگ سیوا کم گو رہا دی خبر رہے دا کم کم گو رہا میٹ پوائنٹ دا رہے کنا دا میٹ پوائنٹ دے دا تا دی خوارڑو گوڑے پا دی خوارڑو گوڑے دا ویلا پوئی کی بکنا دا دے میڈ پوائنٹ خبر کئی دا بالکل میڈ پوائنٹ دے کنا دا کم خوڑا لگوڑا گورا کتا سو دا بالکل سیوا کی کنا دا سیکی چلو دا سیکی اس تو غالا چی یو سیٹ لگا سیوا دا یو سیٹ لگا پاکستان پلیک خو یو سیٹ سیوا دا لگا کنا نبیاد دیز نتا میڈ پوائنٹ لگ آخوا دی خوڑا ایشی نو لگ شی دیکھی
एज कम को भी पता लगे गोरा सही शुगर क्लियर शुदा भले माने पूछ हुई अवधि न तो मजीद दी की गोरा दाखल उन्होंने तैयार दी रहे दादल तक दी उन्हें सेटिंग का वाले शुगर सही शो स्पोर्ट शो भले माने देने अलावा दिल तमुक से रजा स्टिप शो के स्टिप देते हैं वो सही शुगर ना ठीक शो खादी ने अलावा मुंग बारे शुगर आओ कस्टम हम बगिस्तर है खा ठीक शो करना लेकिन उस योग्य स्थिति अगर तब तुझे चार टू कलर नहीं है पकार माँ से डिजाइन पकार दे थ्री फोर फाइव दस ही मुख्तलिफ कलर डिजाइन पकार दे सही शो करना नुबिया बता सके बिया बंदर तरह से डालता बाजी ठीक शो द टू बजे और कैसा कस्टम और के कस्टम के तो ये चार माँ से रखो आइडिया नहीं तो चार कस्टम सो कलर उन वालम दो कलर उन वालम दो वालम कम कम कलर वालम बैकग्राउंड सिंगल कलर जोड़े क्या ना साढ़े यार से नहीं तो दो कलर उन सिंग सिंग कलर वालम तो तासर अब देख के तैयार है प्रति दी प्री सेट को रा बैकग्राउंड ही तैयार है दमख के ना दे सरो कलर उन अगस्त तीर दस जोड़े क्लियर कलर ड्रा वाला नो फ्री सेट स्टाइल ही दस रा दाम पक क्यों स्टाइल ले दमख के ना जोड़ ले सही शुगर ना दाग टू कलर वो गोरा ना कस्टम कलर है दामियो बैकग्राउंड है वो जोड़ कलर है दामियो बैकग्राउंड है बोला अब वो जोड़ के लेते मख के ना बेहद दीजिए ना दास स्टाइल वगैरह चेंज करो ले शिकना और दीजिए ना ओके दामियो बैकग्राउंड है वो मख के ना कस्टम जोड़ के ले सही शुगर ना ता आइडिया वास ता तबे चार दो खुश मार चलिया और दो खुश आंध्र के खपल बैकग्राउंड जोड़ो मैं लो बेहद आज दिल ता जदी माने क्लिक को चर दजू कस्टम दजू मुई तो बैकग्राउंड पकार रे छे आगे के वाला ने कलर संग गई वाई रहा था शाह भाई ये लो सही शो दीजे पूरा गद कमजी पूरी राशि दीजे पूरे दिल ता मैं डबल क्लिक ड्रीम कलर संग गई देसी ठीक शो करना देसी मरावड़े शिवरे की प्रो पदेम शी बिन बाद दी जी के बल कलर संग गई स्पिनिंग बल कलर संग गई दास बल कलर संग गई दाबो सही शो आदर त संग कलर आ शी येलो कलर आ पण बैकग्राउंड जुड़ को दिल दे तास तखकारी दा बैकग्राउंड कदा वे जदा सेराशी दाईवाज दाना दा पटिक्स में अप्लाई करो छका اسو ٹیکس پورے کنا زندگی کلیکل سری زندگی کرا بدل شوی راو بدل شوی نو غری باندې دا سٹائل اپلای شوی کسٹم کلر ور کلی صحیح دا کلر تاسو د دې کلر د ٹیکس کلر سیٹنګ هم کولای شي بده طرفه کی صحیح شو و د دې دا مختلف لینیر د بکار دی دا سی د بکار دی سین کولای شي ګورا کلر نو بیک گراوند بدل شو صحیح شو کنا د سٹائل کی بکار دی ګورا د دې سٹائل کی بکار دی کم سٹائل کی تا بکارو من ولی نیر سٹائل والو صحیح شو او دا بیک گراوند کده سی اخلي دا بچل د سی واخلو ځل کراسه مغسته شي د سی مغسته شي ओके دا وائٹ کلر دیس کیدے کنا دا وائٹ وچ یار دا ریپلیس کدا صحیح نہ کاری ایتھے ڈیلیٹ کیا پ کتاب بدی بزے بل کلر ولا گا دا وائٹ دیس کی لگے دل کنا دا کلر چکم دے کنا دا تا تو وچ یار دا کلر دیس نہ سکا ختم کیا پ کے بل کلر واچو دے بزے دے کلر کم تو برا شدا بس لے کے دے بزے یلو کلر واچو نو سو لگے دو یلو اوکے کہ گورا دے بزے سو لگے صحیح شو دین علاوہ دے سم کولے شی تا تو وی چیز دی پوزیشن دا پوزیشن یلو دل تلے گدلے کنا دا بدی زی گلے تا تو وی کنا یا دا مطلب من سر دا ریڈ کلر دے دا ریڈ دل تلے گدلے کنا اس تو دا ہول چیز دا ریڈ کلر چ کم کلک گدلے دی دی پوزیشن دل تنے بکار دا چل دا بکار دے دا دی زی کے بکار دے نو سو بکے راجے با پوزیشن دا دا با پوزیشن 47 مانے دے مدا بت مخ کیوڑے کدل تا بکار دے سی وڑے ش منو چنا دل تا بکار دے نو سو بکو دا وراو کم دی تم ورتا دل تا ودا گوری خا روان دے کنا بالکل سر تم اور سعودی جی نا اوکے ریڈ میں چلتا اور صحیح شو کنا او دا اس پہ یو بل کلا کلر رک دے کتا دا مختل چ دا کلر رک نشی نو بیا سر میں درست کنا بیا کولے چھ بالکل صفا صفا راشی نو بیا کم در کا کے دی جی نا مس وقت نو گتو بدی تیرے کا بان سنگا ٹو کلر شو نا ٹو کلر توڑی نا دا کلر میں کو کنا اس پر دے راش گورا دی بم داس ایچ سی کی شاپ کی جو بل دین دا ایچ شاپ داری او بیل بیل شاپ چھو کنا تا خیال یو گورا کنا
د یو یو کلر به بیل بیل صاف کې کنه موږ وختي په یو ځل کې کټو ته وخت کنه وای شو کنه ولدام کولای شي چې دا یلو کله کستا خیر دلته بری اخیره کې دا ډیر زیات فاصله کې راغلی دی دا کله کته وای چې دا دغه کې مطلب دا دا کله ته وای چې دا کم کې کنه دا کم وای شي د دې اپوزیشن دا به ونی سیدم ته راوړو دا به ته چنه کوم کولای شي صحیح شو دلته چې کم دا کلر دی کې موږ وختي دا پوزیشن لږه کولو مسله راغله ٹھیک شو ګوره وسپا تقریبا ښکاری بیا دلته راځو پوه شوې به دې باندې کړم ها کته وایي چې یو کلر زه ډیلیټ کوم دا کلر دی کنه دا دې زه ډیلیټ کوم دا یو کلر ماینس ډیلیټ شو دا کلر ډیلیټ نشو دا کوم دې نه ډیلیټ کیږي ڈیلیٹ بٹن لگے صحیح ہوگا نا ڈیلیٹ بٹن میں والا دا کلر دے ڈیلیٹ کوم ڈیلیٹ اور دا کلر ڈیلیٹ کوم ڈیلیٹ تم سر ٹول یو کلر پاس دا ڈیلیٹ کوم دا وائٹ کلر دے دیجے کی وائٹ کلر صحیح ہے مختلف سیٹنگ دے بیا کولے شی ٹھیک ہے کنا دلتا وقتی وائٹ کلر سلیکٹ نو تا زکا پوزیشن ایڈر شو ہوگا نا وائٹ کلر پوزیشن ڈیر ہو بس منگ تب الز وائٹ نم وائٹ کاری تو الطا وائٹ کلر سر کو صحیح شکے نو دیدی رتب کلر واپس چینج کو لے بیا پہ کیا چلے سی لگا کہ دسم کو لے دیز نے تیار سٹائل لوا لے لگا دا سٹائل میں واپس تو دادی دا سٹائل جوڑ کرے کہ دا سٹائل جوڑ کرے اس تو بدی کہ تیار کس چینج کر چینجنگ کور والے لگا دا مطلب دا کلر دے تو چیا پی ٹی آئی والا جھنڈا چا جوڑ کر تو چیز دا کلر دے چینج کو مدد کہ صحیح دا خدا کو بیک گراؤنڈ چینجنگ پہ تیار کی چینجنگ کو نو دا کلر دے دا تو چینج کو لے سی دی بدی تو بدل کلر مون کو لے سی دا کہ ڈیلیٹ کے تے ہم ڈیلیٹ کر رہے ہیں دا کلر ڈیلیٹ کیا ہم ڈیلیٹ کر لیں دا ڈیلیٹ کیا صحیح شو کنا پوئے شو بلے بانے ٹھیک شو بس پیدا کنا مخی بس لاؤٹ بس تے کنا نو دیکھ خوکار رو سم دیر دے کنا سباب ہے پکیو گزا سباب ہے خیر ٹول کی مکارو کو سباب ہے تب کیا دا ٹول کما دیکھ یو سیس پاس پکستا سکیا لکھا دا شیس پکی پاتے شو دا یو کمانڈ پکی پاتے شو ہے دا سٹپ ہو صحیح شو کنا سٹپ پکې پاتې شو دا اوس کو ستاسو خیال دا دلته چې موږ سره یو ډیزاین موږ واغستو هغه د سیمو مختلف لغه کې شو کېدو کنه دسې کې نه کډې ورو هغه کې شو کېدو دا سي دا د دیو چې نه ټیک شو اوس ګور صحیح شو کنه وخت موږ کډنو واغستو خو به هم سب دغه نه راتل دا د دې نه به موږ دا سبا به د زو خایمه دا به ګوره کلرونه تاسو لګي کنه درې کلرونه لګي سلو لګي دا کوم رسټیک به هغه کلر هغه به وکړي صحیح ده نو دوس په پوښ وکنا به و بالکل صاف راځي وګوره پلس کرونه لګه کار سره لګه دا کلرونو مطابق پته ته څور کې سټپ ور کې خدا لا بند نه لابه ته کولاوي وزور کوم اچي نو به شپک کې سټپ کې راځي وګوره وخت موږ کلرونه ډیر ور کې خو سټپ دلته ګډ وړو کنه نو سیټینګ څنګه څنګه دې نو اوکے وګوره صحیح شو کدا سیدا سلاین نه کار بالکل سیدا استاد ایک بار سبا یو پین جوڑ کما ٹھیک ٹھیک لگے نا یو پینسل پینسل وزن کا جوڑا ہوتا سبا جوڑ کے استا سے سبا جوڑ کے جمع تے شو کے گیا صحیح ہے کہ نا تا جوڑ کے لے ہاں پدے کے بولو جوڑے یہ بکدا سجنا بکدا جوڑا ہوئی ٹھیک ٹھیک لگے صحیح ہے کہ نا منګه چې رقم کور شروع کوو غوښتل کېبل په کار منګه کو چې کم کار نه نو کو دا غي مطابق په وستا سره کو بیا وسار نه منګه شو کېست نو مدا به شي ښا دا به کې نور کارو کوي ان شاء الله تعالی